سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ میری تواڈی روحانی اما جان، اللہ دنیا دیاں لکھاں کروڑاں ماواں ہون، اما جی عائشہ صدیقہ تے ڈبٹے تو وار دئیے حق پھر بھی ادا نہیں ہو سکتا۔ میرے تواڈے محبوب نبی دی محبوب زوجہ رضی اللہ تعالی عنہا، انہاں دے بھتیجے سن قاسم بن محمد، محمد حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ دے بیٹے نے، دو بیٹے سن نا، ایک عبد الرحمن بن ابی بکر، ایک محمد بن ابی بکر۔ محمدوں نے جنہ دی تربیت کیتی ہے حضرت علی شیر خدا نے کیتی ہے رضی اللہ عنہ۔ انہاں دے بیٹے قاسم جناب عائشہ صدیقہ دے بھتیجے نے، تے حضرت قاسم یہ تابعی نے علیہ الرحمہ، انہاں ہر روز صبح اپنی پھپھی جان، پھپھی لگ دی نا رشتے اندر، پھپھی جان نو گھر اندر ملن واسطے جاندے سن، سلام عرض کرن جاندے سن۔ تے حضرت قاسم رضی اللہ تعالیٰ نے فرماندے نے میں حسب معمول اپنی پھپھی جان دے گھر اندر گیا ہاں، تے کی ویکھیا ہے، ایک دفعہ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نے صبح دا ٹائم تے قیام اندر کھڑیاں نے، تے اللہ دے قرآن دی تلاوت کر رہیاں نے۔ ساڈے اسلاف دیکھو، ساڈے اکابرین دیکھو، انہاں دا تعلق اللہ دے قرآن نال کنا ہے۔ اما جان قرآن دیاں تلاوتاں کر رہیاں نے، تے جناب قاسم فرماندے نے کہ میں کی ویکھے آئے، اما جان اکو ہی قرآن دا مقام بار بار پڑھ رہیاں نے۔ اور مقام کیڑا ہے؟ فمن اللہ علینا ووقانا عذاب السموم۔ اما جان قرآن دا مقام پڑھ رہیاں نے، اس قرآن دے مقام دا ترجمہ کیے فمن اللہ علینا، کنا احسان ہے اللہ دا ساڈے تے، کنا انعام ہے اللہ دا ساڈے تے۔ ووقانا عذاب السموم، جس اللہ نے سانو عذاب تو بچا لیا ہے، جس اللہ نے سانو شرک و بدعت تو نکال کے اپنا محبوب بندہ بنا لیا ہے۔ اما جان قرآن دا مقام پڑھ دیاں جا رہیاں نے، تے قیام دے اندر میری اماں بہنوں کدی نقل مارو خاں اما جان دی، انج تساں بھی قرآن پڑھیا کرو، اور ویرو کدی انج تسی بھی قیام اندر قرآن پڑھیا کرو۔ حضرت قاسم علیہ الرحمہ آمنے نے، میں بڑی دیر کھڑا رہا کہ اما جان سلام پھیرے تے میں اما جان نو سلام عرض کراں۔ آندے نے میں بڑی دیر ہی کھڑا رہا، اما جان قرآن پڑھ دیاں جا رہیاں نے، تے اکھاں وچوں آنسو بہندیاں جا رہیاں نے۔ قرآن پڑھ دیاں جا رہیاں نے، تے اکھاں وچوں آنسو بہندیاں جا رہیاں نے۔ بالآخر حضرت قاسم فرماندے نے میرے دل اندر خیال ہویا کیوں نہ ہوئے میں پہلے بازار اندروں کم کراواں تے اما جان نو پھر سلام عرض کراں گا۔ آندے نے میں بازار چلا گیا، جو کم سی میں کم کیتا۔ اے واقعہ علامہ ابن جوزی علیہ الرحمہ صفات الصفا اے اپنی کتاب اندر واقعہ لے کے آئے نے۔ آندے نے میں بازار چلا گیا، بازار اندر جو کم سی میں کم کیتا تے واپس اما جان دے گھر پھر آنا وا۔ آندے نے میرے پیرا تلو زمین نکل گئی، میں جدو اما جان دے گھر واپس آیا وا تے اما جان اسی حالت اندر قیام اندر کھڑیاں نے، اسی حالت اندر سیال کوٹ والیا کر نرم دل پڑھ قرآن دل لگا کے۔ آندے نے اما جان اسی حالت اندر تے اے قرآن دا مقام گنگناندیاں جا رہیاں نے۔ فمن اللہ علینا ووقعنا عذاب السموم، تے فرماندے نے اما جی عائشہ رو رو کے اپنا برا حال کر رہے ہیں، اتنا لمبا قیام کر رہیاں نے قرآن پڑھ کے۔ اللہ اکبر کبیرہ۔